ہن ایہہ حیات خان دا شاگرد ہے تے اسی ایہدی گل نہیں ٹال سکدے۔ ترتیب استاد جی ہیٹھاں اتاں ہوندی پئی ہے، لیکن او بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آؤ جی مہدی خان۔ ہائے، تاڑی ہونی چاہیدی ہے تاڑی خان واسطے۔ ہائے، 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 ہائے۔ ایہہ 60 سالاں دا ہے تے تہاڈا عاشق ہے۔ تاڑیاں یار مارو، اس بندے دے جذبات تے تاڑیاں ہونیاں چاہیدیاں نیں یار۔ مرضی آلیو، او بندہ اللہ دی قسم رو پیا ہے۔ ایاں دی ایاں گل نہیں، او بندہ رو پیا ہے۔ ایتھوں عشق ہووے تاں بندہ روندا ہے۔ جی بسم اللہ۔ اللہ سلامت رکھے جی، اللہ دی قسم روندا کتھی ہے۔ استاد جی سداں، استاد جی، میں بھرپور تاڑیاں نال استقبال کرو استاد مہر ظفر عباس ثمر بھروانہ۔ تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ مہربانی۔ ٹھیک۔ ہا، ادن وی جدن جگ تے کوئی چیز نہ۔ ہا ادن وی جدن جگ تے کوئی چیز نہ، لیکن اج سائیں کراون ظہور آ گیا ہے۔ ربیع الاول مہینہ سائیں بڑے بختاں والا مہینہ۔ خالق کائنات کوئی چیز خلق نہیں کیتی جدن نور مصطفیٰ ہا۔ ہا ادن وی جدن جگ تے کوئی چیز نہ، لیکن اج سائیں کراون ظہور آ گیا ہے۔ حسبی اللہ جیندے امتیاں دا وی اج خیر نال اپنے پتن تے پور آ گیا ہے۔ اور جیندی آمد تے نہ صرف مخلوق نوں، میرے خالق نوں اتنا سرور آ گیا ہے۔ حکم دتا کہ سن لو ملائک میرے، میری چھوڑو عبادت حضور آ گیا ہے۔ ربیع الاول دی 12 میں صدقے ونجاں، تیرے چنگے نصیباں دی حد مک گئی۔ جو بن کے عالم دی رحمت زمانے اتے، تیرے آیاں محمد دا نور آ گیا ہے۔ بہت شکریہ جی، مہربانی خان عزیز اللہ خان نمبردار صاحب، جملہ معززین علاقہ، جناب بابا مظہر حسین چڑیانہ صاحب۔ خدا دی ساری خدائی چوں اوندے جمال ورگا تاں لبھ کے لئیا۔ جی، جی، جی سائیں۔ خدا دی ساری خدائی چوں اوندے جمال ورگا تاں لبھ کے لئیا۔ اوئے نبی دا ثانی تاں دور دی گل اے، وال ورگا تاں لبھ کے۔ آہندے اللہ کائنات اچ کہیں دیاں واللیل زلفاں وت بنیسی تاں اوندے وال ورگا وال وی ہوسی۔ خدا دی ساری خدائی چوں سائیں دے جمال ورگا تاں لبھ کے لئیا۔ نبی دا ثانی تاں دور دی گل اے، وال ورگا تاں لبھ کے لئیا۔ وے چھان ملک حبش دی شاہی، لکھا لے میرا قتل معاف ای، جا اتنی چھوٹ ای نبی جیہا نہیں، بلال ورگا تاں لبھ کے لئیا۔ مہربانی، بہت شکریہ۔ جا اتنی چھوٹ ای نبی جیہا نہیں، بلال ورگا تاں لبھ کے۔ جی خان منیر خان بلوچ صاحب، مہربانی سائیں۔ آہندے ذکر مدنی دا ہا سامعین اچ کدیں، اج سلیمان جے فارسی ہووے ہا۔ جی پپو خان بلوچ صاحب، حاجی خان بلوچ صاحب، جملہ خان برادری۔ آہندا ہے، میری سیت جناب دی اکھ وانگوں اے اگھلا اگھلا کے سم گئی۔ جی۔ ہاں، ٹھیک ہے۔ جی، جی۔ جی خان شوکت خان بلوچ صاحب، سردار پھپو خان صاحب، میری سیت جناب دی اکھ وانگوں اکھلا اکھلا کے سم گئی۔ اوئے تیری اودر ثمر دے زخماں تے کر یکدم لون دا کم گئی۔ تے مڑ کائی وچ پردیس دے روندیاں نبھ گئی، تے کائی رات دلیلاں چ تھم گئی۔ اوئے زنگ کھا گئی گھر دیاں جندریاں نوں، ڈبھ کڑمی چلھیاں چ جم گئی۔ مہربانی جی سردار حسنات احمد خان بلوچ صاحب۔ زنگ کھا گئی، مہدی خان آہدا اے، زنگ کھا گئی گھر دیاں جندریاں نوں، ڈبھ کڑمی چلھیاں چ جم گئی، لیکن رہے لگدے آخر دشمناں نوں، اوئے دل آئیاں واریاں دے کے۔ مہربانی، بہت شکریہ۔ رہے لگدے آخر دشمناں نوں، دل آئیاں واریاں دے کے، پریشان آئے عقل دے تھوڑیاں نوں، انجے خود مختاریاں دے کے۔ پریشان آئے عقل دے تھوڑیاں نوں، انجے خود مختاریاں دے کے۔ جی خان سعید خان بلوچ صاحب۔ جی خان کامل خان بلوچ صاحب آہندے، کدی ہووے ہا جیٹھ یا ہاڑ دی دھپ، اوئے جتھے ملنا سنگ لگ ونجنے۔ نمبردار گروپ زندہ باد۔ کدی تاں ہووے ہا جیٹھ یا ہاڑ دی دھپ، اوئے جتھے ملنا سنگ لگ ونجنے، چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ او ویلا یاد آئی حسنات خان، آہندا کدی ہووے ہا جیٹھ یا ہاڑ دی دھپ۔ خان اسرار خان بلوچ صاحب، جتھے ملنا سنگ لگ ونجنے، چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ کدی اُسدیاں تاج محلاں چ چانن تے کدی پکھیاں رنگ لگ ونجنے۔ پانی منگیا۔ کدی اُسدیاں تاج محلاں چ چانن، کدی پکھیاں نوں رنگ لگ ونجنے۔ اوئے تاں خبراں ہی کئی نن رتی ثمر، انج پھرسن جو ہن ملن تے ڈنگ لگ ونجنے۔ اسی آپے ہی پھپھڑے، عصمت اللہ خان، اسی آپے ہی پھپھڑے تے وت آپے ہی سک۔ جی پپو خان بلوچ صاحب، لخت جگر خان مظہر خان بلوچ صاحب۔ جی مہر نوید عباس جپا صاحب، آپ وانا۔ میں بھرا دی لیکھ لا۔ اسی آپے ہی پھپھڑے تے وت آپے ہی سک گئے۔ جیویں بل اچ بوٹے لئی دے، وے سکے چلدن دل دیاں ریاستاں تے، تیری اج کل اکھ سرمئی دے۔ ہکو ترکہ ہن کائنات اچ لگدے، میرے دل مجبور نشئی دے۔ اوئے ساری زندگی ثمر ارمان نہ مکے، تیری خواب اچ ونگ ترٹ پئی دے۔ مہر ماجی خان لالی صاحب سائیں، بہت شکریہ۔ آہندا ہے، جیندے ذہن اچ کوڈیوں کھوٹاں میں، او مینوں یاد ہر دم آ جاندے۔ جنہاں دے ذہن اچ کوڈیوں کھوٹاں میں، مینوں یاد ہر دم آ جاندن۔ کدی گھلے ہوئے زخم ڈکھا جاندن، کدی بن مرہم آ جاندن۔ خان صاحب، ہر وقت نوں راٹھاں وانگ نبھائیے، سائے زندگی چ غم آ جاندے ہن۔ اوئے بھاویں جتنے ہی کیڑے لگدے ہوون، کسے موڑ تے کم آ۔ جی بابا مظہر چڑیانہ صاحب۔ جی بیٹا عتیق خان، ظفر اطلس صاحب، مہربانی سائیں۔ کیہڑی؟ اللہ اللہ احمدوئی، آ میرا خاص پراہنا۔ اللہ اللہ احمدوئی، آ میرا خاص پراہنا، تے آ مست بہار اچ ویندوں۔ ہک وار غریب دے وطناں تے آ، رت سردار اچ ویندوں۔ تے مڑ تیرا اٹیاں میں نہ مل گھتنا۔ پپو خان، تیرا اٹیاں میں نہ مل گھتنا۔ تل ثمر معیار اچ ویندوں، میں اکھیں سستیاں ویچ کے لے لئیں ہا، آ وکن بازار اچ ویندوں۔ جی بسم اللہ مار، مظہر عباس گنیانہ صاحب۔ اکھیں سستیاں ویچ کے لے لئیں ہا، آ وکن بازار اچ ویندوں۔ آہندا صلہ منگیا اے ثمر غلامیاں دا، حق منگیا اے دے سردار اے۔ جی خان عصمت اللہ خان بلوچ صاحب، صلہ منگیا اے ثمر غلامیاں دا، حق منگیا اے دے سردار اے۔ منگے کوئی جس ٹائم چکا چھڈدے نا، ہر حال شریف ادھار اے۔ پریشان بیٹھے ہو؟ ٹھیک ہے، کدی کدی تاں سارا ہی میں دا ہونا اے۔ میں دا، حاجی خان دی فرمائش ہے جی، ہاں انج دا ٹھار چھڑینا اے۔ پپو میرا پتر ہویا، بھتریا ہویا جی۔ کدی کدی تاں سارا ہی میں دا ہونا اے، ہاں انج دا ٹھار چھڑینا اے۔ جو نہ ڈر نہ جھاکا، ترائے ترائے دینہہ میں نال گزار چھڑینا اے۔ تے میں ثمر نچلکا ہو وینا، پکا کر اعتبار چھڑینا اے۔ اوئے آئے مڑ کے ہی دھاڑ ہی رس پونا اے، تھاں کملیا مار چھڑینا اے۔ کدی کدی تاں سارا ہی میں دا ہونا اے۔ جی۔ بالکل ٹھیک۔ جنہاں نال رسائیاں کیتیاں نیں، اوئے انہاں نال ہک واری لڑیا۔ میں اپنے شہزاد بھرا دی نہیں مننی، اسناد خان، تے مننی کیندی ہے؟ اے تاں دس چا مینوں۔ مست علی مولا۔ جی، جنہاں نال رسائیاں، پپو خان، جنہاں نال رسائیاں کیتیاں نیں، انہاں نال ہک واری لڑیا۔ اے گھت ثمر نوں ہول تے اچن چیتی میرا چن دروازیوں وڑیا۔ وے میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کاڑیا، لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چڑھ۔ جی، تابعدار سائیں۔ جی، جی خان صاحب۔ جنہاں نال رسائیاں کیتیاں نیں، انہاں نال ہک واری لڑیا۔ گھت ثمر نوں ہول تے اچن چیتی میرا چن دروازیوں وڑیا۔ او میری سک دے کیچ دے راٹھ بلوچا، راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کاڑیا، لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چاڑھیا۔ اللہ آپ بنائے تے بڑا ٹل لا کے۔ خان پپو خان صاحب، میرے بیٹے، میرے بھتیجے، شان شوکت خان صاحب، شوکت خان دی فرمائش ہے بھئی، جنہاں پپو دی فرمائش چلسی اج، باقی فرمائشاں آ کے بند ہوئے۔ مظہر خان دا پتر اے، مظہر خان دے بڑے احسان ہن میں تے، میں مشکور ہاں تا زندگی خان مظہر خان دا۔ تے فرمائش بس پپو خان دی چلسی، تے دویاں وی سارے۔ حاجی خان، اے دس، تیری تاں میں نکا لا ہی نہیں نہ سکدا۔ اللہ آپ بنایا تے بڑا ٹل لا کے، بڑا ٹل لا کے، بڑے شوق دے نال ٹھہا کے۔ ہوسی مڑ مڑ ویہدا آپ مصور زلفاں دے کنڈل بنا کے۔ ہوسی مڑ مڑ ویہدا آپ مصور زلفاں دے کنڈل بنا کے، اور رخسار تے لائی اس لال سیاہی، اتوں کجل قدرتی پا کے، اکھیں سمر بنا کے، حد بھن چھوڑس، بھن چھوڑس قلم ٹکا کے۔ آہدا میرے چلدا ای ملک اشاریاں تے، اوئے جداں بخت دے ہان ہلارے۔ انہاں بندیاں نوں کے پتہ؟ میرے حاجی خان نوں پتہ ہی موڑو۔ میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے، اوئے ادا توں بندہ فٹ توں کر لینا او، آپوں ڈاڈھیاں نال بلارے۔ آہندا اے ادا ہا میتھے بخت، مہدی خان، ادا ہا میرے سر چ ابھردا، میرے چلدا ای ملک اشاریاں تے، لیکن گل ذہن چ رکھیں، میتھے او وقت نوں رہیا تے لوکاں نوں او کاوڑیں دل چ ودیاں ہی نہیں۔ جداں فٹ توں آپوں ڈاڈھیاں نال بلارے کر لینا او میرے سر تے، لوکاں دے ڈھڈ چ او کاوڑ ہئی، لیکن میتھے او وقت نوں رہ گیا۔ ادن تاں میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے، اداں توں بندہ فٹ توں کر لینا او آپوں ڈاڈھیاں نال بلارے۔ تے رکھیں یاد مثال وڈیریاں دی، اٹھاں کدی نوں ویر وسارے۔ میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے، ادا توں بندہ فٹ توں کر لینا، آپوں ڈاڈھیاں نال بلارے۔ جی سردار حسنات احمد خان دے حکم تے قدیر سیالوی صاحب، سائیں میرے ول ویکھو، موبائل بند۔ میرے چلدا ای پپو خان صاحب، میرے چلدا ای ملک اشاریاں تے، جی خان عزیز اللہ خان بلوچ، میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے، اداں توں بندہ فٹ توں کر لینا، اے آپوں ڈاڈھیاں نال بلارے۔ تے رکھیں یاد مثال وڈیریاں دی، اٹھاں کدی نوں ویر وسارے۔ اے میں کے تائیں تیریاں دشمناں دی او دیساں تلیاں ہیٹھ انگارے۔ جی مہر شریف کاواں نمبردار صاحب، میں کے تائیں تیریاں دشمناں دی دیساں تلیاں ہیٹھ انگارے۔ جی مہر شریف کاواں صاحب نمبردار۔ جی، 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 حاجی خان صاحب، پپو خان صاحب، حاجی خان صاحب، پپو خان صاحب۔ بھائیا، کدی کدی تاں سارا ہی میں دا ہوندا۔ ہاں، انج دا ٹھار چھڑینا اے۔ نہ ڈر، نہ جھاکا، ترائے ترائے دینہہ اے میں نال گزار چھڑینا اے۔ میں سمر نچلکا ہو وینا، پکا کر اعتبار چھڑینا اے۔ اے مڑ کے ہی دھاڑ ہی رس پمنا اے، تھاں کملیا مار چھڑینا اے۔ مہر شریف کاواں نمبردار دے حکم تے جی چساں، پپو خان دی فرمائش تے چساں وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں۔ مہربانی نواب مظہر خان صاحب۔ وگڑ گئیاں تے توں آپ ونجائیاں۔ تیرے نال سواد نہ ریہا۔ میں رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ ریہا۔ اور کندھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے، راہ لبھ گئے۔ جداں گھر آباد نہ ریہا، جداں پر قابل پرواز دے ہوئے نی، تینوں آہلنا یاد نہ۔ ہاں سچن، دکھ سمر سنبھلدیاں گل پائے گئے، سنبھلدیاں گل پائے گئے۔ اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نوا گئے۔ ہو ٹائم توں پہنچ ضعیف گیاسے، بس چہرے رنگ بدلا گئے۔ اوئے گھن بن کے الڑ جوانی نوں، افسوس انیندرے کھا گئے۔ گھن بن کے الڑ جوانی نوں، افسوس انیندرے کھا گئے۔ تے اکھیں لگیاں تے مڑ لگیاں گئیاں۔ اکھیں لگیاں تے مڑ لگیاں گئیاں، اوئے میرے وس اچ رہیاں وت نہیں۔ مہربانی جی پپو خان صاحب۔ اکھیں لگیاں تے مڑ لگیاں گئیاں، میرے وس اچ رہیاں وت نہیں۔ کسے لاپرواہ دے سنگ ٹر گئیاں، جدوں واپس تھئیاں وت نہیں۔ تے جیویں لگیاں او آپ سزائیں بھوگو، میں وی جان کے لئیاں وت نہیں۔ او وی روندیاں رہیاں نیں، تاں وی اسے دیاں رہیاں نیں، او جائیں کھوہ لئیاں ڈھئیاں وت نہیں۔ اے شالیمار دے مالک نہ سہی پر ہاسے سکھاں دیاں سون دے عادی۔ شالیمار دے مالک نہ سہی پر، خان صاحب تینوں پتہ ہے، ہاسے سکھاں دیاں سون دے عادی۔ ہس کھیڈ اچ وقت ملنگاں دا نبھ ویندا ای چون سوادی۔ سنگتاں دے شوق اچ زندگی دی اوئے کیتی آپ چا میں بربادی۔ اسے تے رڑیاں کڈھ چھڑیاں۔ اونج پہلے انج آ جو شالیمار دے مالک نہ سہی پر ہاسے سکھاں دیاں سون دے عادی۔ ہس کھیڈ اچ وقت ملنگاں دا نبھ ویندا ای چون سوادی۔ تے سنگتاں دے شوق اچ زندگی دی کیتی آپ چا میں بربادی۔ اوئے اسے دے توں کہیں دیاں اودراں دا لتھا کدی نہیں تاپ میعادی۔ جی جی جی، عتیق خان دی فرمائش تے کامل خان دی۔ ہن پہلے کیہڑے بھرا دی پوری کراں؟ اچھا بھائی کامل۔ وڈا ہے، وڈا بھرا ہے، جیویں اس آکھے ٹھیک ہے۔ ہاں، اسناد وڈا ٹھیک۔ جداں میرے بھتیجے عتیق خان دی فرمائش جی، جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایڈے اوکھاں کٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ جو سوداگر ثمر منافعیاں دا، ایڈوں گھاٹے وٹن نہ آویں۔ اوئے میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ۔ کائے نہیں سمجھ آمدی، پتہ نہیں۔ میرا جیندیاں جدن حیا نوں کیتا پھل، قبر تے سٹن نہ آویں۔ اور بانہہ غیر دی نپی ای تے میرا اپنا ہو کے، میرا اپنا ہو کے، ایہہ دکھ ہن دل مجروح وچ۔ میرا غلط گویڑا نبھ ویسن، ڈنگ توں بھائیوال دی لو وچ۔ کے فرق اے جے کر بن نہیں سکیا میرا رکھنا تیرے روح وچ۔ او وی اپنے ہن جنہاں سٹ چھڈیا ای دھکا دے کے یوسف کھوہ وچ۔ جی۔ چنگے سجناں باجھ جہان اتے بڑے ثمر خسارے ہوندن۔ اے تاں حق دی گل اے، نہ ہر کہیں نوں ڈھڈوں سجن پیارے۔ مہربانی جی مظہر مصیبتی صاحب۔ ہاں، آئے دے اتوں او۔ چنگے، سردار حسنات خان آہدے بھئی، چنگے سجناں باجھ جہان اتے بڑے ثمر خسارے ہوندن۔ اے تاں ساتھی بندے بیٹھے ہو، اے تاں حق دی گل اے، نہ ہر کہیں نوں ڈھڈوں سجن پیارے ہوندن۔ اگاں کیویں؟ اے تاں حق دی گل اے، ہر کہیں نوں ڈھڈوں سجن پیارے ہوندے نے۔ دوہڑا تے تھائیں مک گیا۔ بنیاد غریب دی غربت دی، اوئے پو ہے دس کون تباہی دا۔ بنیاد غریب دی غربت دی، پو ہے دس کون تباہی دا۔ ہک میں نہیں، سمارے جگ پیا آہدے جو تینوں انج ناہی کرنا چاہیدا۔ ہک میں نہیں، سمارے جگ پیا آہدے، تینوں انج ناہی کرنا چاہیدا۔ توں وادھے بخت دی ٹیک تے کر لینا ایں جرنیل وقت دی شاہی دا۔ اوئے انجے کھتھی ای نوکری، جرم تاں کوئی نہ تیرے تابعدار سپاہی دا۔ مہربانی۔ تاڑیاں بھائی، تاڑیاں۔ جی جی، خان عصمت اللہ خان، خان حاجی صاحب کوئی نہ آکھے حسنات۔ ہاں، حاجی ہویا نا ساڈا، سنگتی ہویا، وڈا بھرا ہے، ٹھیک ہے، اوہدی چنگی منی ہے موڑ۔ بنیاد غریب دی غربت دی۔ حاجی آہدا۔ منی، منی۔ ہاں؟ پتہ ہے۔ اوہ تاں میں تیرا کانا تاں میں ملیندا نہیں پیا۔ ہاں۔ نہیں تاں میں تینوں آپ نہ نپ کے باہر چھوڑ آواں۔ توں تاں ثمر چڑھا لئیاں شوق دیاں۔ کامل خان آہندے، توں تاں ثمر چڑھا لئیاں شوق دیاں، ادے رل گیوں پھردے سنگ اچ۔ وے ادے کئی جرنیل مری گئے نے ہسڑاں دی چھڑی ہوئی جنگ اچ۔ اور لا غرض جوہریہ رنگ دی بازی، توں پرتی خود بدرنگ اچ۔ بھنی آپ ای کھیڈ وراگاں دی، ہن جھنگ نہ اگلے رنگ اچ۔ بسم اللہ جی۔ بھنی آپ ای کھیڈ وراگاں دی ہن۔ ہاں۔ میرا پتر پپو خان، اوہدیاں ساریاں فرمائشاں میں اج پپو دیاں پوریاں کرنیاں نے، مینوں کسے بلوچ نال ہور نال ہے کی؟ نہیں تاں بھائیا ایویں جیہڑا ہے حاجی، او بے سوادی کریسی، کی فائدہ؟ ہاں، انہاں نوں کیا پتہ تیرا تے میرا۔ کیہڑی سننی دس بھائی پپو، توں تے پتر دسنا۔ آخری آخری بھئی ہک دو دوہڑے تے اپنے بھراواں نوں ٹائم دیواں۔ آہندا اے، بڑے شوق توں ثمر ٹھہا ستھرا کے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ کجھ گزریاں رتیں پپو خان یاد دیواوݨا چاہندا ہے۔ آہندا ہے، توئیں شوق توں ثمر ٹھہا ستھرا کے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ آہندا ہے، ہک او وقت ہا جو توئیں اپݨے شوق توں ثمر ٹھہا ستھرا کے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ آہندا ہے، مڑ او وقت وی آیا جو میں جتھوں جتھوں لنگھݨا کج رکھݨے، توئیں چر تائیں پیرے یاد ہن۔ بس میں مکدا پیاں بھائی حسنات خان، ہݨ 2 منٹ توجہ کریں۔ آہندا ہے، توئیں شوق توں ثمر ٹھہا ستھرا کے بدھے سنگت دے ایرے یاد ہن۔ کامل میرے ول ویکھ، بدھے سنگت دے ایرے یاد ہن۔ آہندا ہے، مڑ او ویلا وی آیا جو میں جتھوں جتھوں لنگھݨا کج رکھݨے، توئیں چر تائیں پیرے یاد ہن۔ مڑ ہک او ویلا آیا جو زلفاں دے ہاں تے لیٹدے وتݨے، او نانگ اپیرے یاد۔ زلفاں دے ہاں تے لیٹدے وتݨے، او نانگ اپیرے یاد ہن۔ اوئے بت وگڑے ہوئے نوں تیریاں باہیں دے اجے تائیں وی دائرے یاد ہن۔ بت وگڑے ہوئے نوں تیریاں باہیں دے اجے تائیں وی دائرے یاد ہن۔ اور اکا منفی سوچݨ لڳ پئیاں ہن ہوئیاں پٹھیاں میریاں سدھراں۔ تیتھے وس کے ثمر مزید نہ پچھ جیویں مٹھیاں میریاں۔ اکا منفی سوچݨ لڳ پئیاں ہن ہوئیاں پٹھیاں میریاں سدھراں۔ تیتھے وس کے ثمر مزید نہ پچھ جیویں مٹھیاں میریاں سدھراں۔ آہندا ہے، توں تاں رٹھوں تاں میں ونڄ توڑ منایا۔ توں تاں رٹھوں تاں میں ونڄ توڑ منایا، تے جداں رٹھیاں میریاں سدھراں، او تیرے بوہے توں دیگر جھولی چھنڈ کے مسے اٹھیاں میریاں سدھراں۔ توں رٹھوں تاں میں ونڄ توڑ۔ رٹھے ودے نی مالک مرضیاں دے، ڈھلی دیگر ڈھیکݨ سو ڳئی۔ اطلس میرا پیارا شاگرد آہندا ہے، پپو خان دی فرمائش ہے کہ کیہڑی؟ رٹھے ودے نی مالک مرضیاں دے، سردار ظفر خان، رٹھے ودے نی، منیر خان، رٹھے ودے نی مالک مرضیاں دے، ڈھلی دیگر ڈھیکݨ سو ڳئی۔ ہائی کملی ثمر ہڑیندیاں چوں ڈھڈوں اکھ رووݨ تے ڈھو ڳئی۔ تے مسیں مار کے کوڑ تے لالچ لائیوم، تاں اکھ اٹھ پہر کھلو ڳئی۔ جو متھے لڳ پیاں سڄݨ منا لیݨا اے، ایݙا دھالا اے حد نہیں ہو ڳئی۔ جی۔ جی، سردار حسنات خان صاحب دا حکم کہ اتوں شکل شباب دے ثابت ہن، اوئے وچوں خلق خلوص دے ادھے ہن۔ نمبردار گروپ دے چیف ایڈمن نمبردار اسرار خان بلوچ صاحب، اتوں شکل شباب دے، حاجی خان بھائی، تیری زندگی ہووے، اخیر تائیں بے سوادی نہ چھوڑیں۔ کیہڑا دوہڑا اے؟ اتوں شکل شباب دے ثابت ہن، وچوں خلق خلوص دے ادھے ہن۔ بد دعا نہیں دیوݨی، سدݨ جو ہوئے، اوئے ول کوڑی وانگ پئے ودھے ہن۔ بد دعا نہیں دیوݨی، سدݨ جو ہوئے، ول کوڑی وانگ پئے ودھے ہن۔ اور مہر صاحب، ساتھوں قدراں پچھ، جنہاں دھکے کھا کے مسیں پیار دے ایرے بدھے ہن۔ اوئے توں تائیں لاغرضیاں کر لینا ایں، تینوں سجݨ انعام دے لدھے ہن۔ جی، اتوں شکل شباب دے ثابت ہن، وچوں خلق خلوص دے ادھے ہن، پر بد دعا نہیں دیوݨی، سدݨ جو ہوئے، ول کوڑی وانگ پئے ودھے ہن۔ اے ساتھوں قدراں پچھ، جی زیب جعفری صاحب، جنہاں دھکے کھا کے مسیں پیار دے ایرے بدھن۔ او توں تائیں لاغرضیاں کر لینا ایں، تینوں سجن انعام دے لدھن پئیاں۔ سمر بہاراں ٹھاندیاں نہیں تے آئے موسم سجدے نہیں پئے۔ پئیاں سمر بہاراں ٹھاندیاں نہیں۔ جی سردار شوکت خان بلوچ صاحب، انٹرنیشنل پلیئر کبڈی۔ پئیاں سمر بہاراں، سردار پپو خان۔ پئیاں سمر بہاراں، پپو خان۔ ہاں۔ پپو خان۔ پئیاں سمر بہاراں ٹھاندیاں نہیں تے آئے موسم سجدے نہیں پئے۔ جو بڑی مدت دے رٹھے ہوئے روسیاں توں اجے تائیں وی رجدے نہیں پئے۔ بڑی مدت دے رٹھے ہوئے روسیاں توں اجے تائیں وی رجدے نہیں پئے۔ تے متھے لگن دی ڈھل اے مک لینا، میں گیا توڑ آں، وجدے نہیں پئے۔ او جے سر پر رسوئن پیر نپا کے تے میرے ہتھ کئی بھجدے نہیں پئے۔ جی جی۔ جی، سردار شوکت خان دا حکم، مظہر مصیبتی صاحب آہندے، پئیاں سمر بہاراں ٹھاندیاں نہیں تے آئے موسم سجدے نہیں پئے۔ مہدی خان سائیں گیوں، پئیاں سمر بہاراں ٹھاندیاں نہیں، اے آئے موسم سجدے نہیں پئے۔ جو بڑی مدت دے رٹھے ہوئے روسیاں توں اجے تائیں وی رجدے نہیں پئے۔ متھے لگن دی ڈھل اے مک لینا، میں گیا توڑ آں، وجدے نہیں پئے۔ او جے سر پر رسوئن پیر نپا کے تاں میرے ہتھ کئی بھجدے نہیں پئے۔ جی، آخری دوہڑا۔ چپ کر کے جھل تے توں سی نہیں کرنی۔ بسم اللہ جی۔ چپ کر کے جھل توں سی نہیں کرنی، ہر چبھدا تیر ہڑیندا ہے۔ جو چپ کر کے جھل توں سی نہیں کرنی، ہر چبھدا تیر ہڑیندا ہے۔ او میں تاں لڑھیا جانا، پچھوں کوئی نہ آوے، ہر لڑھدا نیر ہڑیندا ہے۔ میں تاں لڑھیا وینا۔ بسم اللہ جی، زیب جعفری صاحب ہے۔ چپ کر کے جھل توں سی نہیں کرنی، ہر چبھدا تیر ہڑیندا ہے۔ او بڑیا میں تاں لڑھیا جانا، پچھوں کوئی نہ آوے، ہر لڑھدا نیر ہڑیندا ہے۔ اور میرے بت کمزور دی ریاست دا صاحب جاگیر ہڑیندا ہے۔ میرے دو ہتھ ہن، میں وی لڑ پواں، پر سمر ضمیر ہڑیندا ہے۔ میرے دو ہتھ ہن۔ ہاں سچن، مینوں کہ یاد کوئی نہ، کدی کدی تاں سارا ہی میں دا۔ آخری دوہڑا بھائی، کدی کدی تاں کھیڈ میں حاجی خان دے ہتھ تے بنھنی ہے۔ ہاں، کدی کدی تاں سارا ہی، اکمل خان، سارا ہی میں دا ہونا ہے۔ ہاں، انج دا ٹھار چھڑینا ہے، جو نہ ڈر نہ جھاکا، ترے ترے دینہہ میاں نال گزار چھڑینا ہے۔ میں سمر نچلکا ہو وینا، پکا کر اعتبار چھڑینا ہے۔ تے آئے مڑ کے ہی دھاڑ ہی رس پمنا ہے، تھاں کملیا مار چھڑینا ہے۔ تے جداں توں لڑ پمنا ہے نا، اودھر توں میرا بہوں وت ہاں تھرکیندا ہے۔ اے جداں توں لڑ پمنا ہے، اودھر توں میرا بہوں وت ہاں تھرکیندا ہے۔ تیرا ہجر ستائیندا ہے، درد ہوندا ہے، اللہ جاندا ای مرن پویندا ہے۔ میں تاں اتھوں پھٹ کے ہی سمر نبھا لیساں۔ میں تاں اتھوں پھٹ کے ہی سمر نبھا سگنا۔ اے وی کدی کدی کوڑ مریندا ہے۔ اوئے میری لکھ لکھ توبہ ہے، نہ سائیں نہ، تیری ذات توں نکھڑ سگیندا ہے۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔